انبیاء نو عطا فرمایا جدوں باری آئی آمنہ دے لال دی محبوب رب ذوالجلال دی بے کساں دے کس بے کساں دے بس یتیماں دے والی غریباں دے آقا ملجا و ماوا احمد مصطفیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی رب کائنات نے پھر سارا حسن ساریاں شانہ جمع فرما کے یار دی جولی وچ پا دیتیاں۔ حضرات قرآن کھولو تے پتہ چلتا ہے حسن مصطفیٰ کیے میرے رسول نے اپنی زلفاں سجائی۔ اللہ سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن نازل فرمایا وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ